الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک برحمتک یا ارحم الراحمین. ہاتھ بلند کرو یا محمد یا علی یا علی یا محمد. اس کو بڑا وسیلہ کوئی نہیں، سارے مل کے اگر تو یہ دعائیں نہ آندن تو ماشاءاللہ سارے رل کے یا محمد یا علی یا دعائیں کی قبولیت دا ٹائم ہے یا محمد یا علی یا اکفیانی فإنکما کافیان وانصرانی فإنکما ناصران یا صاحب زمان یا صاحب زمان. آج تیرے ہاڑے دا سب تو بہتر عمل روز جمعہ روز ظہور امام زمانہ اپنے امام کو سرنے مل کے سارے یا صاحب زمان یا صاحب زمان مل کے یا صاحب ماشاءاللہ یا صاحب. خدایا ظہور امام زمانہ استعجیل فرما. کریم خالق اللہ ملت جعفریہ کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما. پالنے والا خالق اللہ اس علاقے دے مومنین دے گھراں دراں تے ہزاراں برکتاں رحمتاں نازل فرما. کریم خالق اللہ بانی مجلس دے جملہ مرحومین دے درجات بلند فرما. پالنے والا خالق اللہ یہود و نصارہ امریکہ اسرائیل کو نیست و نابود فرما. مملکت ایران دی خود حفاظت فرما. عرض وطن پاکستان دی خود حفاظت فرما. کریم خالق اللہ شہداء دے درجات بلند فرما. وارث دا جلد ظہور فرما. بصدقے امام زمانہ حج عمرہ بالخصوص بھین بھیرادی سواری تو مشرف فرما. دعائیں کی قبولیت واسطے صلوات پڑھ چھو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، یا علی حسینیت،
زندہ باد ہر مجلس چادر اللہ اگر حسینیت زندہ ہے تو اساں سارے زندہ ہیں ذرا ہاتھ اٹھاؤ ایک دفعہ حسینیت اساں سارا دا عزت شرف وقار پہچان حسینیت یزیدی لشکر دے منہ تے تماچا بن کے لگن والا نعرہ حسینیت یزیدیت آل محمد دے دشمناں تے لعنت ایک صلوات پڑھو بآواز بلند ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر الحمدللہ الذی نور قلوبنا بولایت علی ابن ابی طالب صلوات الصلاۃ والسلام علی رسولہ الکریم حبیب الہ العالمین اشرف الانبیاء والمرسلین ابی القاسم المصطفیٰ وعلى آل بيت الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا أما بعد فقد قال تبارك وتعالى في محكم كتابه المجيد بسم الله الرحمن الرحيم وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم صلوات ابتدا ہے اس خالق کے حقیقی دے بابرکت نام تو کہ جس نے تو آپ کو تبیکوں اشرف المخلوقات بنا کے بھیجا اس خالق دی میں کیا عظمت بیان کر رہا ہوں کہ جس خالق نے تو آپ کو تبیکوں 14 اور بالخصوص مولا کائنات دی ولایت نصیب فرمائی آئی دا دہاڑا روز جمعہ ظہور امام زمانہ دا دہاڑا خداوند متعال دا لکھ لکھ شکر ادا کرنا چاہیے کہ جس خالق نے تو آپ کو تبیکوں آج دا دہاڑا نصیب فرمائی توجہ ہے میں تھوڑا تھوڑا میرے نال بولندے آسو او خالق لم یزل اگر چاہوے تو آپ کو تے ساکو چریند پریند بنا سکدا یا کوئی نہ اے ہن قربانی دی دوڑ لگی ودی تے لوگ گھندے ودن جانور اللہ دی ذات چاہوے تو آپ کو تے ساکو جانور بنا سکدا یا کوئی نہ جی سر ہلاؤ تھوڑا تھوڑا تے جے کو تساں تے اساں کئی شے نے گن دے کیڑے مکوڑے جنہاں کو اپنے پیراں دے نال روند چھڑیندے ہیں یہ اللہ دی مخلوق اللہ دی ذات پہ ادی میں پیدا کیتے تے کو جرات کیویں تھئی تو انہاں جو تے اپنے پیر رکھ دے تے اللہ دی ذات چاہے تے یہ کیڑے مکوڑے بنا سکدی یا کوئی نہ جی تساں ماحول مجلس والا بنے سو تو مجلس پڑھ سو تے میں کو لیکچر دیون بنا ڈاڈھا دے صلوات پڑھو بآواز بلند اے اللہ دی ذات تو آپ کو تساکو چریند پرند انسان حیوانات نباتات سمندری جانور رضوان اسفہانی گنے تو 5 7 یا 10 گن سکدے بنا سکدا یا کوئی نہ لیکن خالق دی ذات نے آکھے میں 18,000 مخلوقات کو اپنی قوت اور طاقت دے نال خلق فرمائے تے 18,000 مخلوقات دے وچوں ہکو تو انسان تہیں جے کو میں اشرف المخلوقات بنائے جی وَتُعَالِتِ ساری خلقت واسطے اللہ دی ذات نے قسمہ چاہتی ہیں وہ کریم خالق لم یزل مالک اللہ بندے اپنی گال منواؤنی ہوئے تو اللہ دی قسمہ چاہتے ہیں یہ ہے یا کوئی نہ تے اللہ تعالیٰ دی ذات نے تو آدیت میری خلقت واسطے قرآن اچھا آپ قسمہ چاہیے قسمہ اتے واسطے چاہیے سی مطلب میرے بنائے ہوئے بندے کو اپنی عظمت دا پتہ لگ میں
فرمایا او دنیا والو غور دے نال سن گنو بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون میں کو تین دی بھی قسم ہے زیتون دی بھی قسم ہے ہن پوچھو میرے کو تین دا معنی کیا ہے مفہوم کیا ہے پھل آ گئی ہے پورے پاکستان دے اندر تین آکھا میں دے عربی زبان وچ انجیر کو تے زیتون دے معنی تو صاحب جانتے ہو زیتون بھی ایک پھل ہے یہ اتنے اہم جنتی میوے جو اللہ دی ذات نے قرآن وچ انہاں دی قسم چاہتا اللہ دی ذات نے آکھے والتین والزیتون میں کو انجیر دی قسم ہے میں کو زیتون دی قسم ہے وطور سینین وہذا البلد الامین میں کو سینین دے بلند بلند پہاڑاں دی قسم ہے اگلے الفاظ دا ترجمہ میں جو سریکی پڑھن والا تے سریکی زبان وچ ایویں کریندا رہنا اے میرا میٹھا مدنی جنہاں گلیاں دے وچ تو خراما خراما پیدل ٹردا ہے میں اللہ کو انہاں گلیاں دی بھی قسم ہے لقد خلقنا الانسان فی احسن تقویم بھری کائنات دے وچوں ہکو اے واحد انسان دا ہے جے کو میں اشرف تے اعلی بنا کے دے جی ایتے واسطے تا کہی سی وَإِسْتَأْذَنَ رَبُّكُمْ اے میرے حبیب میں جو انہاں کو احسن تے اعلی بنایا ہے مت مان میری طرف انہاں کو اعلان کر وَإِسْتَأْذَنَ رَبُّكُمْ میری طرف اعلان کر دے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ تُساں میریاں نعمتاں دا شکریہ ودھیں دیو میں اللہ نعمتاں ودھیں دا جی کتنی او کریم ذات ہے اللہ دی ہیں اللہ دی ذات نے تو آپ کو تصاگوں دہاڑا نصیب کیتے روز جمعہ دا او کریم خالق علی دا پاک اللہ آدھا بیٹھے میں صبح دی آزان علی دسے بھی آ ونجو میری گھر دے وچ آ کے جھک ونجو او سنگ دے تو نہیں اٹھی سنگا ٹھیک ہے میں خطا معاف چکر ایسا توبہ تو کر جا ظہر دا ٹائم تھی ونجے آزان آوے تو مسجد وچ لگا کہ میں اللہ تعالی تو راضی تھی پوس اور سنتے بیٹھے ہوئے کوئی نہ میرے محترم سامین ظہرین دے ویلے بھی نہیں آ سکا وقت مغربین دی نماز اذان آ گئی ہے منادی علیہ اعلان کر چھوڑے مغرب ویلے نہیں آ سکا تو وقت گھر مصلی بھی چھا جا میں اللہ آپ تیرے گھر تشریف گرنا ہو جی سنتے بیٹھے ہوئے کوئی نہ میرے محترم سامین اے دنیا دا دروازے 12 بجے بند 2 بجے بند تو سن توجہ میرے علیہ پاس رکھو جی اللہ دی ذات نے آکے ہکو واحد میں اللہ دا درتا ہے تو فجر نہیں آیا میں تک واقع ظہر نے لگا ظہر نے نہیں آیا عصر نے لگا عصر نے نہیں آیا مغرب نے لگا آیا اور مغرب نے نہیں آ سنگا آدھرات دا ویلا تھی گئے تو مصلی بچھا وقت دیکھ تیرے بچھاوانی چھ دیر میں اللہ دی آمانی چھ دیر کوئی نہیں مخالق نے آکے میری نعمتاں ودھیندا میں شکر ودھیندا نعمتاں ودھیندا آج دی مجلس جیسا اللہ نے کتنی نعمتیں دی ہیں پہلے انسان بنایا مت اگر اللہ دی ذات چاہے تو آپ تے میں کو کہ ہندو دے گھر پیدا کر سکدی ہے کوئی نہ وہ سر حالو میرے محترم سامعین جی وہ خالق بے نیاز اللہ لیکن خدا دا لکھ لکھ شکر ادا کر اس گھر دے وچ تو آپ تے میں کو پیدا کیتا اساں اپنی پہلی اکھ کھولیے سارے کناں دے اوتے ہر رام کسے واگرو بت دا نام نہیں آیا سارے کناں تے صدا آئی ہے اشہد اللہ الہ الا اللہ اللہ دی وحدانیت دا کلمہ ماں دی گود وچ پڑھا کتنی کریم ذات ہے کہ بہ کے سوچائیے وے آج دا دہاڑا روز جمعہ دا دہاڑا سردار دہاڑا ہے او اللہ دی ذات کو راضی کر کے نو وقت اللہ تعالیٰ دی ذات نے تو تے میری ہدایت واسطے 1,24,000 پیغمبران بھیجے ابراہیم آیا خلیل اللہ دا کلمہ پڑھایا موسیٰ آیا کلیم اللہ دا کلمہ پڑھایا سنتے بیٹھے ہوئے کوئی نہ عیسیٰ آیا روح اللہ دا کلمہ پڑھایا سارے نبی آندے گئے تیکو تے میں کو خالق دا لکھ لکھ شکر ادا کرنا چاہیے اسا کہیں عام نبی دا کلمہ نہیں پڑھا سارے کنہ تے صدا آئیے اشہد انہ محمد الرسول اللہ جی ختمی مرتبہ دا کلمہ آسان مادی آگوشت وچ پڑھے جی گزارش یہ ہے جیڑے ہون تک نہیں مسکرا سنگے تے مجلس دے وچ آ کے علی حیدر قرار دی ولایت دے اوتے اپنا دل نہیں ٹھار سنگے میں ہن تو آدھا تے اپنا دل ٹھارنا چاہتا یہ جتنے مسلمان ہیں جتنے سعودی عرب تو گھن کے تے این وسطی تک تے این وسطی تو گھن کے امریکہ تک یہ جتنے مسلمان جتھا کلمہ پڑھتے ہیں وہ اس نعمت دے وچ شامل ہیں جتھا بھی اللہ دے حبیب دا کلمہ پڑھا میں دی نعمت وچ
شامل میں بمانگے تو مسجد وچ بیٹھ کے خدا دا لکھ لکھ شکر بھی ادا پیا کرنا تے تواڈی تائید بھی گھرنا چاہنا. چوتھی نعمت اللہ تعالیٰ نے پوری دنیا جہان دے مسلمانوں کو نہیں دیتی, پوری دنیا جہان دے انسانوں کو نہیں دیتی, پوری دنیا جہان دے وحدہ لا شریک دے کلمہ پڑھنا کو نہیں دیتی. نویکلی تساں تے اساں شیعہ نے حیدر قرار کو دیتی ہے. ایڈو ماں دی آغوش دے وچ حق کھولیے ساڈے کناں تے صدا آئیے اشہد ان علیکم ولی اللہ. جی اساں اپنے پیر علی دی ولایت دا کلمہ اپنی ماں دی آغوش دے وچ پڑھے تے ایو پیر علی ہوں جو آکھے اللہ دی ذات نے بنایا ہے. ایو تو عادت میرا پیر علی ایک رات دے وچ 1000 رکعت نماز پڑھدا. کتنی نمازاں؟ 1000 رکعت. ایک رکعت وچ کتنے ہوندے میرے وطن دے سامنے؟ ایک رکعت جو نا 2 سجدے. ہن آپ توجہ کر جا 1000 رکعت نماز یعنی 2000 طولانی سجدے دے کے سبحان ربی العالی و بحمدہ دی تسبیح پڑھ کے اللہ دی بارگاہ دے وچ آدا بیٹھا ہے میرا اللہ علی دی مختصر جی عبادت قبول فرما. تے پوچھن والا پوچھا ہے علی حیدر قرار میں اپنے مکمل مجلس پڑھانی جو 5 منٹ پہلے ممبر چھوڑ دے سا اے علی حیدر قرار یہ جو 1000 رکعت نماز ادا کریں دے ہو صبح ان کو 200 دی تسبیح پڑھ دے ہو تھک دے لیوے فرمایا او میرے سجے کھبے باہمن والے فرشتے غور دے نال تسیں لکھ گنو تے مومنا کوئی دسا دیو میں علی اللہ دی عبادت نہ جنت دی لالچ کرے نہ جہنم دے خوف تو کرے نہ مولا کریں دے کیوں. فرمایا اے نہ کہ امامت لا کے ڈٹھائی بھی بھری کائنات دے وچوں اگر کوئی لائے کہ عبادت ذات ہے تو وحدہ لا شریک دی ذات ہے. اس سے علی حیدر قرار دی نسل نے دیتی ان قربانیاں. اللہ دی ذات نے آکھے بسم اللہ الرحمن الرحیم وفدیناہ بذبح عظیم اساں عظیم قربانی کا فدیہ دے دیتا ہے. توجہ ہے یا میرے محترم سامعین کوئی نہ تے قربانی دے دہاڑے آ گئے نیڑے بندے سر دھڑ دی بازی لئی ودن پہ اساں ہر صورت قربانی گھننی ہے. سن دے پے کوئی نہ تے قربانی گھننی چاہیے لیکن فقہ قربانی باجے جڑے گئے کھڑنا میں ہاتھ چاہ کے دعا پیا منگدا ہے جتنے آئے بیٹھن میرا اللہ انہاں سارا کو میں سمیت اپنے گھر دا حج نصیب فرما. وہ جتھا جڑے اتھا گئے کھڑن نا انہاں دے تے قربانی واجب تے جڑے تساں اساں ہیں اللہ دی ذات نے کہ بھاویں میں عرب پتی تے بھاویں میں عطا کیتے اللہ دا نہیں ملی. اللہ دی ذات نے آکھا ہوئے پیسے ادھار جا کے قربانی کر. آگے رکھی وہ حیران تے پریشان تھے کہ رات تک ہی نہ ہون کی لے گئی ہے لفظہ جو پہنچے اگو گئے تک بھید دا گٹا بدھا کھڑا ہے. اللہ دی ذات نے آکھے میں کیتی مستاب تے تم چوری کر کے قربانی کھڑا کریں تے یہ جڑا قربانی دی سار دی دھار دی بازی نہیں ودیں دے کول پوچھ فجر دی نماز لے اٹھدا یا کوئی نہ اوے اللہ دے بندے فجر دی نماز دا پوچھا ویسی قربانی دا اللہ نہیں پوچھدا. عید دی نماز دے ویلے آویندن پڑھن واسطے عید مسجد خچا خچ بھری ہوئی ہے فجر دی نماز لے نو نمازی نہیں لفظے. اللہ دی ذات نے آکے عید دی نماز پڑھتے بھامے نہ پڑھ میں اللہ راضی ہاں فجر دی نہ پڑھ سینتا تک پڑھنی پوسی میں پوچھ رہے ہیں.
جی اے عزیزان ملت جعفریہ، اے بزرگان ملت جعفریہ، آؤ تساں تے اساں اپنی خلقت کو پہچان دیں۔ وہ کریم خالق اللہ بہت کریم ہے، بہت کریم ذات ہے۔ فرمایا ایک دفعہ میرے درد ہوتے آگ جھک تا صحیح تے تساں تے اساں جہاں دے کل واسطہ ہوگے 14 معصومین دا ہیں عمل میں پیا دسا نا آخری لفظ ضروری نہیں شب قدر دے وچ عمل کیتا کر نہیں، اللہ دی ذات نے آکے پریشان تھی گئے، مشکل دا شکار تھی گئے، بیمار تھی گئے، آدھرات دا ویلا تھی وے، مصلی توں بچھا جا، 2 رکعت نماز توں پڑھ جا، اپنے سر دے اوتے قرآن رکھ جا، 14 دا واسطہ توں دے دا تے تیرے بیڑے پار میں اللہ کر چھوڑے سا۔ لہذا عزیزان ملت جعفری آؤ فقہی مسائل کو سمجھوں، قربانی دے مسائل کو سمجھوں کہ قربانی دے اصل مسائل کیا ہیں۔ قربانی دیونی ہے اپنے انا دی، قربانی دیونی ہے اپنے بس کھانے دی، قربانی دیونی ہے اپنے لڑائی جھگڑا تو پرہیز کر کے صلح نامے دی۔ جی تازہ تازہ فصلیں چاہی بیٹھے ہیں، حالت ہے حالی فصل چوی جی کوئی نہیں تے ہم سائے تا بننا چھگیں دے آنے ہیں۔ سنتے بیٹھے ہو یا کوئی نہ میرے محترم سامنے ہیں ڈٹھا نیوے بکھر دے اندر جڑا واقعہ تھی ہے 5 فٹ دی زمین دے ہوتے 5 یا 7 بندے مر گئے، زمین نہ کہو سی آت والا میڈے اندر کی ہیں تیکو کی شے بھی نہیں ہے۔ اے آئے عزیزان ملت آؤ دین کو سمجھو جو یہ دین اوکھا بچ ہے۔ یہ جڑی قربانی تھی دی پئی ہے نا حضرت اسماعیل دی یاد دے وچ، یہ قربانی دے بارے دے وچ اسماعیل دے گلے دے اوتے چھری کوئی نہیں چلی، پوری روایت دزامنا بعض روایات دے وچ تھوڑا جہا نشان آیا آئی تے حضرت حاجرہ 16ویں دہاڑے دنیا تو ٹر گئی، رو رو کیا دی اگر میرے بچے تے چھری چل ونیا تا کیا بنیا، میں آدھا قربان حالی چھری کوئی نہیں چلی تے ماں بچہ بچہ کر کے ٹر گئی ہے، قربان کربلا دیا ماما تو ایک بھائی کو دیکھ کیا دیا اکبر تو قاسم تو پہلے ویسے، قاسم تو اکبر تو پہلے ویسے۔ بسم اللہ کر رہا اللہ تمہارے پرسے قبول کرے۔ میں چند منٹ دی حاضری دی گفتگو پوری کربلا سنانا چاہنا، بد دعا پیا منگتا روندیاں ہوں اکھیں دے نال۔ میں ڈال اللہ جتنے آئے بیٹھے انہاں سارا کو ایک دفعہ خانہ کعبہ دی زیارت کروا، یہ جتنے حاجی گئے ودن نا یہ جیڑے والا میں تے انہاں دے کول پوچھائے ہاں میں بھی خانہ کعبہ دا کئی دفعہ دا زواراں، انہاں دے کول پوچھائے جیڑے لے تساں احرام بد کھڑ دے ہو نا تے وقت کوئی مجبوری بن ونجے تے احرام کھولنا پے ونجے، اللہ جانے وہ حاجی دے ہوتے کیا گزرتی ہے۔ اللہ دی قسم ہے خانہ کعبہ دا وارثی ہے تو عادت میرا پیر حسین آج طلوع یترائے دہاڑے بعد 8 ذی الحج کو بدھی ہو احرام آپ کھلے سی آگ سی میرا اللہ تیرے دین دے ہوتے اوکھی بن دی ہے بن ونجے میں حسین راضی ہے۔ بسم اللہ کر رہا بسم اللہ کر رہا۔ اگر توجہ کیتی بیٹھیں ایک جملہ مدینہ دا پڑھ کے تے ایک جملہ میں مکہ دا پڑھنے تے کربلا تک مطلب گھر مننے ای جو کچھ پڑھنا اپنے دیاں قبروں کو سوکھیاں چھٹیاں جی سادہ تے دوارا کو دنیا تو دور بنجے نا کوشش کرنے ہوں دی قبر اپنے نال بنا توڑے ونج کو دی قبر تے تباہ بنی او جیڑا سلطان الانبیاء ہے ان دی قبر کو غریب کربلا سوکھی چھوڑیے۔ اللہ دی قسم ہے روایت آدھی ہے نانے دی قبر تے آ کھڑے آدھے السلام علیکہ یا جدہ نانا غریب دا چیکری سلام حسین ڈرے آئے جیڑے بندے دی ہون تک ہائے نہیں نکلی مسائل میری پنی ہوئی کراتے ایک دفعہ آنا سار جا کے میں دیرے پاس دی 57 سال دا سنائی نانے دی قبر دے ہوتے باندھا ہی میں بیٹھے جی میں چھوٹا بچہ باندھے دیکھے میری علیہ پاسے بیٹھا نہیں نانے دی قبر دے نال ستا ہے صرف ستا نہیں ایمیں با ودھا کے نانے دی قبر تے رکھی سی جی میں چھوٹا بچہ ماں دے رلے سمدھے تے ایک درد بڑا جملہ آکائی سی آدھے نانا انا ابنو کے ابنا فرقت ہو گئے نانا دیکھ میں تیری سکی دھی دا پوترا میں پڑھ چھوڑے تسا سن چھوڑے کیا رسول نہیں جانتا ہے میری دھی زہرا دا بچڑے بسم اللہ کر رہا ایمیں حق بن دے ایمیں حق بن دے کرا تیاری میں آخر تک کربلا پڑھنی ہے۔ نانے دی قبر تو بعد روایت دیئے غریب کربلا اڈھیں ٹر رہے جنت البقیع جتھاں بھیرا دی قبر ہے ٹرتے ٹرتے ہر قبر دے اتے غریب کربلا انوکھے رنگ دے وین کیتے آ بیٹھے بھیرا حسن دی قبر تے آدھے حسن ویر امیر بھیرا غریب دا چھیکری سلام دی
ایک ایو جیاں جملہ آکھائی سی میں آتا قبر حل گئی ہو سی رو کیا دے حسن کلہ نہیں تیرے نال وعدہ کیتا ہمیں کلہ نہیں تیری نشانی قاسم کوئی نال گدی میں مرحبا جزاکم اللہ ہون دے تھا کیڑے بندے دی ہے نہیں نکل دی یقیناً تو ساتے اساں مغانی بان کے آئے ہیں تیرے ارد گردی 57 سال دے بٹھڑے بیٹھے ہیں تو سمجھے 57 سال دے بٹھڑے کو بھجتا ڈٹھے اللہ دی قسم کوئی نہیں بھجتا روایتہ دیئے دیڑ لے سکی ماں دی قبر والے پاسے لیے نا غریب کربلا ای میں بھجے جی میں چھوٹا بچہ بھج دے ماں دی قبر پہ جھاڑ پیئے آگے اماں قبر تو بہرا پتر رول گئی گئی مرحبا یقیناً تو مدینے پہنچ گئی ہے ای میں حق بن دے میں تیری حج دزا میں نا مڑ ایو دیاں وینڈ کیتا سے جیڑا نا نانے دی روزے تے کیتا سے نہ پھرا دی قبر تے کیتا اسی متفقہ طور تے علماء لکھے صرف ماں دی قبر تے منہ رکھ کے حقل وار کیا دے اماں کلہ نہیں میرے نال آلیہ پہ دے اماں کلہ نہیں تیری انوہا کوئی نال گھدی مرحبا جزاکم اللہ ایوی حق بن دے بسم اللہ کر رہا اتھائی ممبر چھوڑیں دا پیامی بس میرا مسائب ہو گیا اتہائی مدینہ 300 کتابوں دا میں حوالہ رکھنا جیڑی اگلی روایت کیا پڑھنا روایتہ دیئے ہون جیڑے مدینہ چھوڑ کے مکہ آئے نا میں مسائب اچ وقت پیا دا میرا اللہ انہا سارا کو میں سمیت حکر پہ حج والا کروا کہ جتنے آئے بیٹھے نو جھا دیکھا میں جتنا غریب کربلا خانہ کعبہ دے ارد گرد چکر لے رہے خانہ کعبہ دے بالکل نال اے ہے جنت البقی خانہ کعبہ دے بالکل نال جنت المعلا جتھا امام مظلوم کربلا دے نادے ابو طالب دی قبر ہے جتھا بی بی خدیجہ دی قبر ہی میں دے بالکل نیڑے آ گیا ہک وین کیتا اسی ماں دی قبر دے ہوتے تے بھیرا دی قبر دے ہوتے ہک وین ڈادے دی قبر تے کیتا تے نانی دی قبر تے کیتا میں ٹر دے آ گئے حضرت ابو طالب دی قبر تے بڑی دکھی قبر ہے اکھی دے نال دیکھنا یا اللہ تو اپنی کھاوے آ کیا دے ہائیں وے دادا اے اوہو دین تنی جے کو تو آگوش دے وچ پلیندا ہی ہے میں لفظ پڑھ چھوڑے پتہ نہیں بندے پہنچے نہیں کوئی نہ ہائیں وے دادا اوہو محمد عربی دا دین تنی جے کو تو آگوش دے وچ پلیندا رہے اٹھی دیکھنا حسین اجڑ گئی مرحبا ایویں حق بن دے اگلی روایت تو میں زامنا ہن تواڈے کول پوچھدا اگے بھی پڑھائی نہیں ایک منظر حسین جنت البقیع دے وچ بنائے ایک منظر جنت المعلا دے وچ بنائے تے منظر دوہائیں کٹھے ہیں جنت البقیع دے وچ ماں دی قبر تے کیے بھجنا شروع کیتا ہی سی ہن جے غریب کربلا کو پتہ لگ گیا نہ میں حج نہ کر سکدا بھجدا اٹھائی آئے جتا نانی خدیجہ دی قبر آئی روایت تے بھجدا نانی دی قبر تے چھان پیے آدھے نانی قبر تو باہر پتر اجڑ گئی دھیاں رول گئی مرحبا یہ میں روایت پڑھنی ہے بسم اللہ کر رہا مرحبا میں آدھا حسین آقا سے نانی اماں اوہے لوگ پچھوں مل گئے جیڑا پیدا مال کھان دے رہے معافی دے میں آخری جملہ پیا پڑھدا اٹھ دے احرام کھلن روایت